بسم اللہ جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ چوہدری احمد علی گوندل صاحب دے بیٹے علی عباس دے خانہ خط شادی خانہ آبادی دے موقع تے جناب اک خصوصی حاضری، انہاں نوں شادی دی ڈھیر ڈھیر مبارک۔ چند منٹ دی حاضری بھائی جان، کہ حق دسنا اے ڈار ملنگاں نوں، تلوار دا کیہڑا خوف اے؟ واہ جی۔ جے تاں میثم وانگ عقیدہ ہے، وت دار دا کیہڑا خوف اے؟ اور جداں سائیں ہن وارث دشمن دے، کسے وار دا کیہڑا خوف اے؟ جیہڑا علی علی کردا تھکدا ہی نہیں، اوہنوں ہار دا کیہڑا خوف اے؟ کیہڑا خوف اے؟ بھائی رستم جایا صاحب، بھائی نصیر مرجانہ صاحب، بھائی جاجی گوندل صاحب، کہ سائیں دریا دی مݨ تے وسدیاں نوں تیرے پاروں تس نہیں آ گئی۔ جیویں۔ تیری سجن انا دی زد دے وچ میری جند بے وس نہیں آ گئی۔ اور تیرا مڈھوں، مڈھوں، استاد جی، مڈھوں، مڈھوں۔ مہربانی بھائی رستم جایا صاحب۔ دوہڑا بھائی جان کہ دریا دی مݨ تے وسدیاں نوں تیرے پاروں تس نہیں آ گئی۔ جیو۔ تیری سجن انا دی زد دے وچ میری جند بے وس نہیں آ گئی۔ ہائے۔ تیرا پچھلی دس دا وعدہ ہا۔ ہائے ہائے۔ مڑ نویں دس نہیں آ گئی۔ او تیتھوں پچھ کے ڈار میں ساہ لینا، اجے رہنے چس نہیں آ گئی۔ بڑی مہربانی بھائی نصیر مرجانہ صاحب، جاجی گوندل صاحب، بھائی بابر شہزاد قمر صاحب، خصوصی توجہ۔ او کملیا ڈار دا صاحب ہے۔ ہائے ہائے، ڈار صاحب بندا ہے۔ دوہڑا بھائی جان کہ بھائی رستم علی جایا صاحب دی فرمائش۔ اک ہور نہ پڑھ۔ پڑھو، پڑھو، ایہہ لازمی پڑھنا ہے۔ پت اگلے آپ میں جاندا ہاں، نپی اونجے تاں الر کے بانہہ نہیں۔ ہاں، ہاں، ہاں۔ جیہڑی شرط نال کھلوتا رہیں، کنڈ تیری لگن دی ساہ نہیں۔ ہاں، ہاں۔ میں آپ وی کانا ہو ویساں۔ ہائے، ہائے۔ میں سجن نوں کرنی نانہہ نہیں۔ ہائے۔ جیہڑی شے دی ڈار تمنا ہے، یار شوق توں رکھ میں ہاں نہیں۔ ہاں نہیں۔ اور ارے آوے نا یار میں کے کے سندا۔ چن پیا دا۔ ہائے ہائے۔ ساڈی ویکھ بے لوث عقیدت نوں، توں پاگل بن پیا دا ہے۔ جیو۔ جیہڑی ہوندی ڈار توں کر ویکھیں۔ آہا۔ کوئی نہیں بن پیا دا ہے۔ ہائے۔ سوچ سنجان اندازہ کر۔ کر۔ دشمن سن پیا دا ہے۔ اور میری دل جاگیر دا شاہ ہے توں۔ ہائے۔ لجپال راٹھ نواب ہے۔ او توں ملک دے وانے جو ہوسیں، میرے کان تے عزت مآب ہے۔ انج ہی ہے۔ تیری کتنے فیصد چاہ چاہ رکھدا۔ او ایویں کردا یار حساب ہے۔ تینوں تیری قدر وی معلوم نہیں، توں کملیا ڈار دا صاحب ہے۔ بھائی رستم جایا صاحب۔ جی، جی، بسم اللہ۔ جی، جی، بسم اللہ۔ بھائی جاجی گوندل صاحب، بئی کیڈی چس آئی سجن جے دل ہوندا، تیرے سینے بدلے سل دے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ بھائی عابد بھٹی صاحب، بھائی افضال صاحب، بھائی کاوش تمیمی صاحب۔ جی، جی۔ کیڈی چس آئی سجن جے دل ہوندا۔ آہا۔ تیرے سینے بدلے سل دے۔ ہائے۔ مک ونجنا سوکڑے اودراں دے، ہک بئے نوں نت پئے ملدے۔ آہا۔ کوئی ڈار سیاݨا دس چھوڑے، بندے بتھیرے بیٹھے۔ ہائے، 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 ہائے۔ کوئی ڈار سیاݨا دس چھوڑے، حل بݨی ہوئی اس مشکل دے۔ ہائے۔ بھلا بت کیوں کمدا جیں ویلے دس پون رہائشی دل دے۔ ہائے۔ ہاں۔ آہا۔ بھائی عثمان عدیل دوویں نال۔ بھائی عثمان احمد آف کوٹ مومن تے بھائی عدیل اکرم جناب دی نذر۔ تینوں میں جے ساجنا مل پوندے نو، مینوں تیں جے ڈار ہزاراں۔ آہا۔ تیرے میلیاں کان میں رج گیا ہاں، بھلا کے تائیں ملک ونگاراں۔ آہا۔ اور جدوں توڑ دی حامی بھر لئی اے، کہیں ہور دے سنگ سرکاراں۔ جی۔ تاں میں سائیں لوک تے ہاں کوئی نہ، تیرے اجن وی نعرے ماراں۔ آہا۔ بھائی کاوش تمیمی صاحب، دعویٰ کوئی نہیں۔ ہیلو۔ ایدے وی توجہ کریا بھائی جی۔ دعویٰ کوئی نہیں جانا دنیا تے تیرا میں اکلوتا ہویا۔ آہا۔ نہیں آکھیا ڈار جو ایبی نہ، میں دودھ دا دھوتا ہویا۔ آہا۔ میں بخت دی سجن سویر نہ سہی۔ آہا۔ غربت دا سوتا ہویا۔ واہ۔ میری گل رہی موت دی ہچکی تائیں تیرے نال کھلوتا ہویا۔ ہویا، ہائے ہائے۔ اور بھائی جی کنڈ کتن نہیں لگدی۔ لگدی۔ آہا۔ بھائی رستم علی جایا صاحب، بھائی توجہ، توجہ۔ صاحب، توجہ کریں آپ۔ کنڈ کتن نہیں لگدی پنڈ دے وچ، ہووے نسلیاں نال وپار اے۔ جیو۔ چلی رہندی اے گل چودھار دے وچ، بیلی ہووے با کردار اے۔ اور شالا سجن خزاں دا منہ نہ ویکھیں، روی سر تے قائم بہار اے۔ تین رولا ہے میری آ کے۔ کس گل دا تیرے نال کھلوتا ڈار اے۔ ہائے۔ شکریہ۔ شکریہ جی، شکریہ۔ گوندل صاحب، ایہہ بھائی اللہ داد صاحب جیہڑے تہاڈے نال، ایہناں دی وی شادی آئی، کزن مامے دے پتر۔ اوہ بندا سارے۔ الطاف اوئے۔ ہن چوہدری صاحب۔ چوہدری، بجلی دا کم۔ ہن کے کراں بھائی؟ جنریٹر منگوا لو۔